مسجد دی دیکھ بھال کرن والے دے مال دا ضامن اللہ، او دی جان دا ضامن اللہ، او دی عزت دا ضامن اللہ، او دی صحت دا ضامن اللہ، او دے کاروبار دا ضامن اللہ، او دی اولاد دا ضامن اللہ، او دے گھر دا ضامن اللہ، او دیاں فصلاں دا ضامن اللہ، او دی کامیابی دا ضامن اللہ، او دی دکان دا ضامن اللہ، اس بندے دی جنت دا ضامن اللہ، او دے رزق روزی دا ضامن اللہ۔ او بندہ کامیاب ہو گیا تے او دے ہر معاملے دا ضامن اللہ ہو گیا۔ کیڑا بندہ جڑا مسجداں دی دیکھ بھال کرے، جڑا مسجداں نو آباد کرے، جڑا مسجداں نال محبت اور پیار کرے۔ ایک اور روایت سناواں، حدیث ابو داؤد شریف دے اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 3 قسم دے بندے اللہ دی زمین تے ایسے خوش نصیب بندے نے، جب تک اللہ دی زمین تے زندہ رہن گے اللہ کدی رزق روزی دی ٹینشن نہیں آن دے گا، انہاں دی رزق روزی دا ضامن اللہ ہے۔ جدوں فوت ہو جان گے انہاں دی جنت دا ضامن اللہ ہے۔ 3 قسم دے بندے ایسے نے، جب تک زندہ رہن گے انہاں دی رزق روزی دا ضامن اللہ، جدوں فوت ہو جان گے جنت دا ضامن اللہ۔ انہاں 3 قسم دے بندیاں چوں ایک بندہ ہوئے جڑا بندہ اللہ دے گھر دی دیکھ بھال کرے، جڑا مسجد نو اپنی ذمہ داری سمجھے، جڑا مسجد دیاں اذاناں اپنی ذمہ داری سمجھے، جڑے مسجد دی صفائی اپنی ذمہ داری سمجھے، جڑا مسجد دی آباد کرن والا بندہ ہوئے، اس بندے دی جنت دا ضامن بھی اللہ ہے، اے دے رزق روزی دا ضامن بھی اللہ بن۔ آج دا دور پر فتن دور ہے، فتنیاں دے نال بھریا ہویا دور ہے، لڑائی جھگڑے بہت زیادہ نے، فسادات بہت زیادہ نے، افراتفری بہت زیادہ ہے، نفسا نفسی بہت زیادہ ہے۔ ہر بندہ اپنی جان، اپنا فائدہ، اپنی بھلائی، اپنی چنگائی سوچتا ہے۔ ظلم بہت زیادہ ہے، چوری ڈکیتی، شراب نشہ، بدکاری، یہ بہت زیادہ عام ہو چکی ہے۔ بد امنی بہت زیادہ ہے، ہمدردی ختم ہو چکی ہے، عاجزی اور انکساری ختم ہو چکی ہے، محبت اور الفت ختم ہو چکی ہے، غمخاری ختم ہو چکی ہے، ایک دوسرے دے دکھ درد دے اندر شرکت نہیں ہو رہی، پورے دا پورا معاشرہ بگڑ چکا ہے، اور اس پورے معاشرے دے اندر فتنے ہی فتنے آ چکے ہیں، اور ہر بندہ صبح تو لے کے شام تک اپنی اپنی زبان دے نال تبصرے کر دے کہ معاشرہ اس طرح ٹھیک ہوئے گا، ملک پاکستان دے حالات اس طرح ٹھیک ہون گے، فلانا جھوٹ بول رہے ہے، فلاں غلط کر رہے ہے، فلاں ٹھیک نہیں کر رہا، فلاں ٹھیک نہیں، صبح و شام یہ ہوئی تبصرے نے۔ مسجد وچ بیٹھ جاؤ یہ ہوئی تبصرے نے، گھر وچ بیٹھ جاؤ یہ ہوئی تبصرے نے، کسی ڈیرے تے بیٹھ جاؤ یہی تبصرے نے کہ معاشرہ ٹھیک کرنا ہے اور معاشرہ ٹھیک نہیں ہو رہا۔ ہر بندہ اپنی اپنی کہانی اور اپنی اپنی داستان اور اپنا اپنا تبصرہ اور اپنی اپنی سوچ، اپنا اپنا نظریہ اور اپنی اپنی فکر لوگاں دے سامنے پیش کر رہے ہیں کہ معاشرہ اس طرح ٹھیک ہوئے گا۔ حالانکہ معاشرے دی سب تو بڑی بگاڑ دی جڑی وجہ ہے نا، وہ وجہ ہے کہ آج ڈیرے آباد نے، بازار آباد نے، کلب آباد نے، تسی چلے جاؤ، آج دی مثال دے رہی ہے، پرانی مثال تے بڑی دور دی بات ہو، آج دے دور دی مثال، آج شام نو ہی تسی چلے جاؤ کسی کھوکھے دے رات دے وقت اور مسجد دا بھی دورہ کر لو، باہر تانوں کھوکھے دے ہوتے پھٹیاں تے بین نو جگہ نہیں ملے گی، اور مسجد دے اندر چند بندے ہون گے وہ بھی یہ ہوئی رولا پاؤندے نظر آؤں گے، وہ ایڈیاں لمبیاں تراویاں بھی ہوندیاں نے،
یہ بھی کوئی گل ہے بھلا؟ کاری تے ویلا ہے سانو کھلاری رکھدا ہے۔ ہاں یہ تو مراد یہ بھی نہیں بھی قاری صاحب آج 5 سپارے کٹھے ہی پڑھ چھڈن، نہیں، متوازن ہونا چاہیے، درمیانی راستہ اختیار کرنا چاہیے۔ لیکن 2-2 3-3 گھنٹے کیا ساری رات کلباں وچ نوجوان گزار رہے ہیں۔ سین میں آباد نے، اے جم خانے آباد نے، چائے خانے تے جلے جاؤ کرسی بینڈ نو نہیں ملدی، اور مسجد چاؤ نمازی نہیں لبدے۔ اصل وچ میرے کولوں پوچھو تے معاشرے دے سب تو بڑی بگاڑ دی وجہ، معاشرے دی تباہی دی وجہ، اور معاشرے چ ہر قسم دے دینی اور دنیاوی طور تے جتنے بھی فتنے آ چکے نے، ہر فتنے دی وجہ اس مسجد تو دوری ہے۔ تسی دیکھ لو میں کس فتنے دی بات کراں۔ فتنہ انکار حدیث، ایک غامدیت دا جو فتنہ ہے وہ کس وجہ تو ہے؟ اے غامدی، جوید غامدی، یہ دی کوئی مسجد نہیں، یہ دا کوئی مدرسہ نہیں، بس ٹی وی دے ہوتے بیٹھ کے یہ حدیث عقل نہیں مانتی، ہم اس حدیث کو تسلیم نہیں کریں گے۔ یہ قرآن کریم کی جو آیت ہے یہ معاشرے کے فلاں اصولوں کے خلاف ہے، ہم یوں تسلیم نہیں کریں گے، ہم ایسا نہیں کریں گے، ہم ویسا نہیں کریں گے، یہ قرآن کی آیت کا معنی ایسے نہیں، ایسے ہے، جیسے یوں ہوگا، جیسے یوں، یعنی ساریاں ایسے جیسے تیسے صبح شام لگے نے۔ انہاں دی اپنی مسجد کو نہیں، انہاں دا مدرسہ کوئی نہیں، ٹی وی تے بیٹھ کے اپنے کمرے وچ بیٹھ کے کیمرہ لا کے انکار حدیث دا فتنہ، الہاد دا فتنہ، اے مرزا نواں ایک فتنہ اٹھیا ہے، صحابہ کرام دی بارے، صحابہ کرام دی گستاخی دے فتنے، یہ جتنے بھی فتنے ہیں نا، یہ مسجد تو دوری دی وجہ ہے۔ اور رشوت دیکھ لو، یہ رشوت کیوں عام ہے؟ شراباں نشے کیوں عام نے؟ کیونکہ اسی مسجد تو دور ہو گئے۔ حالانکہ قرون اولا دے اندر مسجد ہی ساڈا اعلیٰ دفتر ہوندا سی، مسجد ہی سب تو بڑی عدالت ہوندی سی، مسجد ہی مسافر خانہ ہوندا سی، مسجد ہی قید خانہ ہوندا سی، مسجد دے اندر قیدی بٹھائے جاندے سن، مسجد دے اندر مسافر ٹھہرائے جاندے سن، مسجد دے اندر لوگاں دی مہمان نوازی کیتی جاندی سی، مسجد جی عدالت لگا کے فیصلے کیتے جاندے سن، نہ نشہ ہوندا سی، نہ جھوٹ ہوندا سی، نہ رشوت ہوندی سی، نہ ظلم ہوندا سی، نہ بددیانتی ہوندی سی، نہ انصافی ہوندی سی۔ او دی وجہ کی سی؟ او مسجد نال پیار کردے سن۔ جس دن تو اسی مسجد تو دور ہوئے ہیں، اساں بازار آباد کیتے نے، اللہ پاک نے زمین تے سارے فتنے نازل کر دیتے۔ لیکن اسی مسجد تو دور کیوں ہاں؟ یہ نوجوان طبقہ مسجد تو دور کیوں ہے؟ وجہ کی ہے اس یہ تے سانو سمجھ آ گیا ہے، ہر قسم دے فتنے دی بنیاد مسجد تو دوری ہے، ہر قسم دی پریشانی دی بنیاد اور وجہ مسجد تو دوری ہے۔ لیکن اے چیز بھی اسی تلاش کریے کہ مسجد تو دوری ہے کیوں، لوگ مسجد دے قریب آندے کیوں نہیں؟ حالانکہ پتہ ہے کہ اسلام دا تعارف ہے مسجد، حالانکہ پتہ ہے کہ روزانہ 5 وقت جانا فرض ہے ساڈے اوتے مسجد دے اندر، اتنا کچھ معلوم ہون دے باوجود اسی مسجد چاہندے کیوں نہیں؟ اسی مسجد دے قریب ہے کیوں نہیں؟ اسی مسجد دے اندر اپنا دل لگاندے کیوں نہیں؟ یہ نوجوان رات مسجد کیوں نہیں گزار دے؟ یہ مسجد دے اندر عبادت کردے کیوں نہیں؟ مسجد دے دعاواں کردے کیوں نہیں؟ اس دی وجہ کیا ہے؟ اس دی سب تو بڑی وجہ جڑی میری سمجھ چاہیے اور تساں آپ دے سامنے پیش کرنا چاہنا، وہ وجہ اے وے کہ سانو مسجد دے اصل تعارف دا پتہ ہی کوئی نہیں۔ مسجد کتنی بڑی اہمیت دی حامل ہے، مسجد دی اسلام دے اندر کتنی بڑی افادیت ہے، مسجد دے انسانیت واسطے کتنے بڑے فائدے نے، مسجد نو اسلام دے اندر اور دنیا دے اندر کیا کیا اہمیت حاصل ہے، اس چیز دا سانو پتہ ہی کوئی نہیں۔ او میں تانوں تعارف کرواواں مسجد دا، مسجد کہندے کینوں نے؟ او ذرا میں تانوں تعارف کرواواں مسجد کیڑی اعلیٰ چیز ہے۔ او میں تانوں ذرا دساں جڑے بندے مسجداں بناندے نے یا مسجداں نو آباد کردے نے، اللہ انہاں نو کتنے بڑے انعامات عطا فرماندا ہے۔ جدوں اے انشاءاللہ سانو پتہ لگ گیا، اسی ضرور مسجداں نال پیار بھی کران گے، مسجداں نال محبت بھی کران گے، اور انشاءاللہ اسی مسجداں نو آباد بھی کران گے۔
اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے حضرت عثمان بن عفان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من بنا للہ مسجدا بن اللہ لہو بیتا فی الجنہ جڑا جڑا بندہ اللہ دی زمین دے ہوتے اللہ دا گھر بنائے گا جڑا جڑا بندہ اللہ دی زمین دے ہوتے اللہ دا گھر تعمیر کرے گا جڑا جڑا بندہ مسجد دی عمارت بنائے گا مسجد نو تعمیر کروائے گا بن اللہ لہو بیتا فی الجنہ اللہ رب العالمین جنت دے اندر اس بندے دا گھر بنا دین گے اللہ پاک جنت دے اندر او دا گھر تعمیر فرما دین گے جنت اللہ پاک او دے بدلے دے اندر لکھ دین گے جڑا بندہ زمین تے اللہ دا گھر بناوے اللہ سونیا بندے غریب بھی ہوندے نے بندے ماڑے بھی ہوندے نے سارا گھر بنان دی ساری مسجد بنان دی لوگاں کولوں توفیق نہیں ہوندی لوگ پوری پوری مسجد نہیں بنا سکتے تے دل آندہ ہے مسجد بنان دا دل دے اندر چاہت موجود ہے کہ سانو بھی اللہ دا گھر مل جائے سانو بھی اللہ دی مسجد بنان دی توفیق مل جائے دل دے اندر تمنا موجود ہے اسی بھی جنت حاصل کر لئیے تے جنت تاں ملے گی تے زمین تے اللہ دا گھر بناوانگے تے اللہ دا گھر بنان واسطے ساڑھے کل پیسے کوئی نہیں مال تے دولت کوئی نہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے زیادہ دولت مند نہیں ہو جے زیادہ پیسہ توڑے کول نہیں پریشانی دی کوئی ضرورت نہیں حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وَلَوْ كَمَّ فَحَاسِكَ تَاتٍ لِبَيْزَا اگر کوئی بندہ ایک پرندے دے گھونسلے دے برابر بھی اللہ دا گھر بنا دے گا پرندے دے گھونسلے تو مراد کی ہے محدثین کرام اس حدیث دی تفسیر دے اندر لکھ دینے یعنی پرندے دا گھونسلہ ایک ایٹ دے برابر ہوں دے کوئی بندہ جدے کل پیسہ نہیں سی ہے توفیق نہیں سی ہے مال زیادہ نہیں ہے غریب و دیار انسان ہے دل دے اندر اللہ دی جنت حاصل کرن دی تمنا تے چاہت موجود ہے اللہ دی رضا دی خاطر اللہ دے گھر دی تعمیر ایک اٹ دا بھی حصہ ملا لے بن اللہ لہو بیتا فی الجنہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک اے دا گھر بھی اپنی جنت بنا دے مال کوئی نہیں پیسہ کوئی نہیں یہ نہیں ہون بھئی جڑے کئی مربیاں دے مالک نے کئی ایکڑ دے مالک نے لکھاں کروڑاں پتی نے تے وہ بھی ایک کٹ چکی بیرن نہیں یہ تے جنہاں کل توفیق نہیں جنہاں کل توفیق ہے وہ پورا گھر بنان اللہ دا اللہ کل جنت لین جنہاں کل مال نہیں ہے پیسہ نہیں ہے دولت نہیں ہے کچھ بھی نہیں ایک ایٹ لیا تے صحیح نا شوق دلوایا جا رہا ہے اہمیت دسی جا رہی ہے مسجد دی کہ اتنی بڑی اہمیت ہے مسجد دی جڑا جڑا بندہ زمین تے اللہ دا گھر بنائے گا مکمل مسجد اور گھر نہیں بنا سکتا ایک ایٹ جتنا بھی مال دے دیتا ہے سیمنٹ دے دیتی ہے بجری دے دیتی ہے کچھ بھی دے دیتا ہے اور یارو کچیاں اٹاں دی مسجد سی کچی اٹاں جنی مٹی چوک کے لیا دے دیتی ہے نا اللہ اتنا رحیم و کریم ہے اللہ پاک اس خلوص تے اس چاہت تے اس نیکی دے بدلے جنت دے اندر اس بندے دا گھر تعمیر فرما دے کیوں جو دے دل چ اللہ دا گھر بنان دا شوق سی اور اللہ دا گھر بنانا کوئی عام بات نہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے زندگی دے ہر موڑ تے اللہ دے گھر بنان دی تعلیم دیتی ہے مسجد تعمیر کرن دی تعلیم دیتی ہے مسجد بنان دی تعلیم دیتی ہے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم
مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک دے سفر تے روانہ نے نبی پاک چل دیاں بستی قباء دے اندر چاند دن ٹھہرے نے بعض مفسرین محدثین مورخین نے لکھیا ہے 3 دن ٹھہرے نے کسے نے لکھیا ہے 1 ہفتہ ٹھہرے نے کسے نے لکھیا نبی پاک نے اوتھے 15-14 دن دا قیام کیتا اتنا تھوڑا قیام کیتا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اوتھے نبی پاک نے اپنا گھر تعمیر نہیں کیتا اپنے حجرے نہیں بنائے نبی پاک نے اللہ دا گھر بنایا مسجد بنائی ہے جنہوں مسجد قباء کہندے نے مسجد قباء اللہ دے پیغمبر نے اسلام دی پہلی مسجد اوتھے تعمیر فرمائی ہے چند دن دے قیام تو بعد نبی پاک بستی قباء تو تشریف لے گئے مدینہ پاک دے اندر جو ہی مدینہ پاک دے اندر پہنچے نبی پاک دے یار آپ دا استقبال واسطے کھڑے ہوئے نے اللہ دے پاک پیغمبر دی چاہت ہے اللہ دے پیغمبر اج ساڈے مہمان بنن گے اسی مہمان نوازی کرانگے نبی پاک دی سارے دے دل دی چاہت ہے ایوب انصاریہ حضرت ابو ایوب انصاری دی گھر والی کہن لگی ہے وے ابو ایوب ساڈا بھی دل کردا ہے اسی نبی پاک دی مہمان نوازی کریے تو جا ذرا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا استقبال کر کے نبی پاک نو دعوت دے گیا ابو ایوب فرمان لگے بڑے بڑے امیر صحابہ کرام بڑے بڑے دولت مند صحابہ کرام بڑے بڑے پیسے والے صحابہ کرام انہاں دے گھر نبی پاک نہیں ٹھہرن گے تے ساڈے گھر ٹھہرن گے انج کیویں ہوئے گا بھلا سیدہ ایوب دعاواں شروع کر دتیاں نے اللہ سونیا میرے دل دی تمنا ہے نبی پاک دی میزبانی دا شرف سانو مل جائے نبی پاک جو ہی مدینہ پاک دے اندر داخل ہوئے صحابہ کرام ہر بندے دی چاہتے اللہ دے پیغمبر ساڈے گھر اج مہمان نوازی دا شرف سانو بخش دیو اللہ دے پیغمبر میزبانی دا شرف سانو مل جائے ساڈے گھر دے اندر تشریف لے آؤ نبی پاک نے فرمایا میرے صحابہ آج اونٹنی دی مہارا میرے ہاتھ نہیں آج چھوڑ دیتیاں نے اللہ دی مرضی نال جتے اونٹنی جا کے بہ جائے گی اوتھے اسی رہائش اختیار کر لواਂਗੇ میں روایت پاک دے اندر پڑھے نبی پاک دی اونٹنی پورے مدینے دا چکر کٹ کے پوری بستی دا چکر کٹ کے ابو ایوب دے دروازے تے آ کے بہ گئی ہے ابو ایوب دوڑدے ہوئے گھر دے اندر گئے نے ایوب اللہ نے تیریاں دعاواں قبول کر لیاں نے نبی پاک دی میزبانی دا شرف سانو حاصل ہو گیا جلدی کر تیاری کر کھانے پکا نبی پاک دے لیکن جڑی بات میں سمجھانا چاہنا نبی پاک حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر مہینے تو زیادہ نبی پاک نے قیام ابو ایوب دے گھر رچ کیتے یعنی کسے دے گھر ابو ایوب دے گھر نبی پاک نے رہائش اختیار کیتی ہے سب تو پہلے اپنا خیمہ نہیں لگایا سب تو پہلے اپنا حجرہ نہیں بنایا حالانکہ نبی پاک دی بیوی موجود سی حالانکہ نبی پاک دے گھر والی موجود سی حالانکہ نبی پاک دی اولاد موجود سی لیکن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کسے دے گھر وچ رہنا گوارا کر لے لیکن مسجد دے اندر تاخیر گوارا نہیں کیتی مانا اے سمجھ آیا جتھے بھی کوئی بستی آباد کرنی ہے اس بستی تو پہلے مسجد بنا دو اللہ برکتاں نازل کر دے گا اس گھر تہاڈا گھر اتنا ضروری نہیں جتنا ضروری اللہ دا گھر ہے تہاڈا گھر اتنا ضروری نہیں جتنی ضروری مسجد ہے مسجد تسی بناؤ گے تانوں اللہ پاک گھر آپ عطا فرما دے گا بھر کے مسجد نبی پاک نے بنائی ہے اے دے بدلے چ صرف اللہ نے گھر نہیں دیتا بلکہ جنت والا گھر اللہ نے زمین تے نازل فرما دیتا ہے کتے لکھے ہے نبی پاک دی حدیث ہے ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے گھر تو لے کے میرے منبر تک جتنی بھی جگہ ہے اللہ دی جنت دے باغاں وچوں ایک باغ ہے اللہ دی جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے اے نبی پاک کیوں فرما رہے نے نبی پاک نے اللہ دا گھر بنایا ہے اللہ پاک نے نبی پاک دا گھر زمین تے جنت بنا دیتا بناؤ تے صحیح اللہ دے گھر تعمیر کرو تے صحیح اللہ دے گھر تھوڑا تھوڑا اگے ہو جاؤ جزاک اللہ پیچھے آن والے احباب نو جگہ مل جائے گی اللہ تھوڑا تھوڑا اگے ہو جاؤ تاکہ اگلی بات پھر کریے
نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مسجد کی اہمیت دسی ہے. جزاکم اللہ خیر، بارک اللہ. بس بیٹھ جاؤ، جزاکم اللہ خیر. آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ہر موڑ تے ہر موقع تے مسجد کی اہمیت بیان کی ہے. حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے 2-4 دن دا سفر کسی جگہ تے طے کیتا ہے نا، تھوڑی دیر واسطے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتھے قیام کیتا ہے. ایک رات واسطے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے کسی جگہ تے قیام فرمایا نا، آپ نے فرمایا میرے صحابہ پہلے ایتھے خیمہ مسجد دا لگاؤ، پہلے اللہ دا گھر بناؤ. ضروری نہیں بڑی بڑی محلات علی مسجد ہو، نہیں لوگو تسی اللہ دا گھر تعمیر کرو شوق نال، کچیاں اٹھاں دی مسجد بنا لو. اور کانیاں دی مسجد تواڈے کول توفیق دیتی ہے تے کانیاں تے اکتفا نہیں کرنا، سونا اللہ دا گھر بنانا ہے. جے توفیق نہیں تسی کانے تے چھپر والی بھی اللہ دی مسجد بنا دو، اللہ آسمان تے اپنی جنت تے تواڈا گھر تعمیر فرما دے. جتنے بھی نبی گزرے نے، جتنے بھی نبی، حضرت سلیمان علیہ السلام نو دیکھ لو، اے انبیاء دا ورثہ محلات تے بنگلے تے کوٹھیاں نہیں سن، نبیاں دا ورثہ اللہ دے گھر تے مسجداں. بولی سمجھتے نے، جانور بولیاں سمجھتے نے. اتنی قوت تے طاقت اللہ نے عطا کی دیئے. جن بھی مزدوری کرتے نے حضرت سلیمان علیہ السلام ڈنڈا لے کے کھلوتے ہو. جن بھی تابعدار بنائے، انسان بھی تابعدار بنائے. سب تو قوت تے طاقتور اللہ پاک نے اس وقت نبی پاک سیدنا سلیمان علیہ السلام نے بنایا. اتنی قوت و طاقت کے باوجود جاؤ تاریخ اٹھاؤ، سیدنا سلیمان علیہ السلام اپنے محلات تے کوٹھیاں تے بنگلے اپنی اولاد تے ورثے واسطے نہیں چھوڑ کے گئے، ورثے دے اندر چھوڑ کے گئے نے تے اللہ دا گھر مسجد اقصی چھوڑ کے گئے. اللہ دا گھر مسجد اقصی ورثے اوے نبیاں دا ورثہ دولت نہیں سی، نبیاں دا ورثہ کوٹھیاں تے محل تے بنگلے نہیں سن، گھر نہیں سن. نبیاں دے ورثے زمیناں تے کاروبار تے جائیداداں نہیں سن. نبیاں دے ورثے اللہ دے گھر تے مسجداں سن. کیونکہ نبی اللہ دی جنت دے مہمان سن، اللہ دی جنت وال لوگاں نو بلان واسطے آئے سن. نبیاں نو پتہ سی کہ زمین دے اوتے اللہ دا گھر بنا کے جاواں گے، آسمان تے اللہ ساڈے گھر بنا دے گا. حضرت ابراہیم علیہ السلام نو دیکھ لو، اپنی اولاد تے ورثے واسطے کیا چھوڑ کے گئے؟ بیت اللہ تعمیر کیتا. تعمیر کرن تو بعد رب کو دعا کر رہے ہیں ربنا تقبل منا انک انت السمیع العلیم. اے اللہ اے جڑا گھر بنایا ہے، اللہ جڑا گھر تعمیر کیتا ہے، اللہ تو آپ قبول فرما. یہ دعا قبولیت دی کیوں کر رہے سن؟ مانا اے سمجھ آیا جڑا بندہ اللہ دے گھر نال پیار کرے، جڑا بندہ اللہ دے گھر بنواوے، جڑا اللہ دے گھر تعمیر کرے، اللہ اودیاں دعاواں رد نہیں کردا. جڑا بندہ اللہ دے گھراں دی آبادی دا خیال کرے، اللہ انہاں دیاں دعاواں رد نہیں کردا. سیدنا ابراہیم علیہ السلام اللہ چھوڑ کے گئے نے. حضرات دی وقار نبیاں دا ورثہ مسجداں ہوندیاں سان، ساڈا ورثہ تے جائیداد ہوندی ہے، ساڈا ورثہ تے کاروبار ہوندا ہے. اسی جڑا ورثہ چھوڑ کے گئے آندا ہے ویکھ پتراں لئی انہاں چھوڑ کے جا رہے ہاں، 4 نسلاں کولوں بھی نہیں مکدا. ماشاءاللہ انہیں اکٹھی کر کے دیتی ہے. یاد تے کرن گے انہاں یاد کو نہیں کرنا، انہاں یاد کو نہیں کرنا. میں انشاءاللہ کے دلائل نالے بات سمجھاواں گا. اے یاد نہیں ہوں کر دے جو تو کر کے جا رہے ہیں، اے ہو کچھ ہی ہے. بس بات لمبی نہ ہو جائے. پہلی بات سانو اے سمجھ آئی مسجداں دی بڑی اہمیت ہے. جڑا بندہ مسجد بنائے گا اللہ پاک جنت وچ اودا گھر بنائے گا. جڑا بندہ مسجد نو دیکھ بھال کرے گا اللہ جنت وچ اودا گھر بنائے گا. اور جڑا بندہ نبیاں دا ورثہ لینا چاہندے ہیں، نبیاں دے رستے تے چلنا
چاہتا ہے نبیاں دا ورثہ مسجداں سن تسی بھی مسجد چھوڑ کے جاؤ جی اللہ پاک نے چند قلے دے دیتے نے نا اوتھے چھوٹی جی مسجد ساڈے پرانے بابے ہوندے سن پتہ نہیں اس علاقے تے میں حالانکہ اے ماحول نہیں ویکھیا لیکن پہلے جڑے بابے ہوندے سن ساڈے علاقے وچ ہلے بھی موجود ہے چھت نہیں ہوندی پرانیاں زمیناں جاؤ نا انج تھوڑی جی جگہ ول کے رکھی ہوندی ہے اے مسجد دی جگہ ہے کوئی چھت نہیں ہوندی بس انج ہی کچے نا او دے نال دیواراں چھوٹیاں چھوٹیاں بنا کے رکھیاں ہوندیاں نے تے اگے نا لکڑی دا کچھ دے کے بھئی کتے وغیرہ دے وچ نہ آن انہوں مسجد تے دیوا بھی بال دے ہوندے سن مسجداں وچ روشنی بھی کردے ہوندے سن پرانے بابے اے پھر جڑے کھوہ بنے نے فلانے کھوہ والی مسجد فلانے کھوہ والی مسجد فلانی وسطی والی مسجد یہ کیوں مشہور سی پہلے جڑے بابے سن نا انہاں دے کھوہ مسجد تو مشہور ہوندے سن کھوہ بناندے سن تے اوتھے مسجد لازمی بناندے سن ہن ساڈا کھوہ بنے تے سوئمنگ پول ہونا چاہیے تاکہ یار دوستان نہان او آکھن یار یاری دوستی کے دیے جدوں گرمیاں چ نہان واسطے سوئمنگ پول بھی کوئی نہیں مسجد نہ بنے کوئی مسئلہ نہیں سوئمنگ پول ضروری ہے اوے نہیں لوگو نبیاں دی سنت کیا ہے نبیاں دا ورثہ کیا ہے اللہ دے گھر بنانا مسجد بنانا اور میری بات تے توجہ کرنا جے تسی مسجد نہیں بنا سکدے جے اللہ نے توفیق نہیں دیتی مسجد بنان دی آؤ پھر مسجداں نو آباد کرن واسطے بن جاؤ مسجداں نو آباد کرن والے بن جاؤ اللہ پاک نے ہر انسان نو ہر جن نو پیدا ہی صرف اسے وجہ واسطے کیتا ہے تاکہ مسجداں نو آباد کرن کتھے لکھیا ہے اللہ دا قرآن ہے اللہ پاک آپ اعلان فرما رہے ہیں وما خلقت الجن والانس الا لیعبدون اللہ فرماندا ہے میں جنہاں نو پیدا کیتا تے انساناں نو پیدا کیتا صرف اس وجہ واسطے پیدا کیتا لیعبدون تاکہ وہ اللہ دی عبادت کرن تاکہ وہ نمازاں پڑھتے رہن ہن اللہ دی عبادت وچوں سب تو پہلی عبادت جڑی عبادت دا سوال ہونا ہے اس عبادت دا نام نماز ہے نماز دا سوال ہونا ہے عبادات وچوں تے نماز کتھے فرض ہے روزانہ 5 وقت مسجد دے اندر فرض ہے یعنی اللہ پاک نے سانو پیدا ہی تاں کیتا ہے تاکہ 5 وقت اسی مسجد دے اندر حاضری لگوائی ہے اللہ نے سانو بنایا ہی تاں ہے تاکہ 5 وقت روزانہ اسی مسجد جا کے مسجد دی آباد کاری حصہ لئیے حضرات دی وقار جڑا جڑا بندہ مسجد چل کے آوے جڑا جڑا بندہ مسجد والا آوے انہوں اللہ پاک کیا انعام عطا فرماندے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہے اور اے حدیث پاک ابن ماجہ دے اندر موجود ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ فرماندے نے جیڑا جیڑا بندہ مسجداں وال چل کے آوے جیڑا جیڑا بندہ اپنے قدم اٹھا کے مسجد والا آوے مسجداں دی دیکھ بھال کردا رہے مسجداں دی آباد کاری دا خیال کردا رہے مسجد دی صفائی دا خیال کردا رہے حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ پاک اپنے اس بندے تے اتنا خوش ہوندے الا تبشبش اللہ لہو تبشبشا بغائبہم اتنا گھر والے اپنے گم شدہ بچے دے ملن تے خوش نہیں ہوندے جتنا بندے دے مسجد آن تے اللہ خوش ہو جاندے یعنی باپ دا بیٹا گم ہو جائے ماں دا پتر گم ہو جائے گم شدگی تو بعد جدوں بیٹا مل جائے والدین اتنا والدین اپنے بیٹے دے گم شدگی تو بعد ملن تے خوش نہیں ہوندے جتنا اللہ اپنے بندے دے مسجد آن تے خوش ہوندے بلکہ آسان کر کے ایک اور مثال دے کے سمجھاواں تہاڈا کوئی رشتہ دار عزیز و اقارب والد یا بھائی باہر دے ملک گیا ہوئے باہروں واپسی آوے ایئرپورٹ تے استقبال واسطے جاندے ہو تے گھر دے اندر آوے تے گھر چو دی من پسند چیز پکا کے انہوں کھلاندے ہو او دی مہمان نوازی کراندے ہو نبی پاک نے فرمایا مسجد
چان والا بندہ اللہ دا مہمان بن کے آندے اتنا گھر والے باہروں آن والے اپنے مہمان دی عزت نہیں کر دے او دی من پسند خیال نہیں کر دے جتنا اللہ پاک اپنے بندے دی من پسند خیال کر دے کیا مطلب ہے حدیث پاک دا مسجد وچ بندہ آ کے اللہ پاک دے کول جو منگے اللہ اوہ کچھ عطا فرما دے جڑی دعا کرے اللہ دعا قبول کر لیندے رزق روزی دی دعا کرے اللہ رزق روزی یہ برکت دے دے بندہ مال تے عزت دی دعا کرے اللہ مال تے عزت دی برکت دے دے بندہ شفا واسطے دعاواں کرے اللہ صحت و تندرستی عطا فرما دے مسجد دے اندر چل کے آنا تے منگنا اے دی ذمہ داری ہے اے دے دل دیاں مراداں پوریاں کر دینا اللہ رب العالمین دی ذمہ داری ہے مسجد نو روزانہ آباد کرنا ہے بلکہ حدیث پاک دے اندر آندہ ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا روزانہ فرشتے صبح دے وقت اور عصر دے وقت روزانہ فرشتے صبح اور عصر دے وقت ڈیوٹیاں لگیاں نے جڑے بندیاں دے نام اعمال لکھ کے لے کے جاندے نے عصر ٹائم فرشتے آ جاندے نے تے جڑے صبح آئے ہوندے نے عصر ٹائم چلے جاندے نے پھر صبح دا وقت ہوندا ہے او صبح والے فرشتے آ جاندے نے جڑے کل عصر ٹائم آئے سن وہ صبح ٹائم چلے جاندے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا عصر اور صبح دے وقت فرشتیاں دی ڈیوٹی تبدیل ہوندی ہے تے اے فرشتے آسمان تو اللہ دی زمین تے جس جگہ تے اترتے نے اس جگہ دا نام مسجد ہے مسجد جی اتر دے نے فرشتے مسجد تو علاوہ کسے جگہ تے نہیں اتر دے فرشتے آج بھی ہوندے نے اللہ دی طرفوں مدد لے کے فرشتے آج بھی ہوندے نے اللہ دی طرفوں نصرت لے کے تسی پڑھ دے نہیں تاریخ دے اندر نبی پاک دے صحابہ 313 بدر دے اندر سن تے صحابہ کروں تیر تے تلواراں کوئی نہیں سن اللہ نے آسمان تو فرشتے بھیجے صحابہ چھڑی نال جو مار دے سن جوان دی گردن تن تو جدا ہو جاندی سی صحابہ ہاتھ جو پواندے سن کافر ڈگا تے مریا پیا ہوندا سی کیوں آسمان تو فرشتے ہوندے سن وہ فرشتے اج بھی ہوندے نے روزانہ ہوندے نے قیامت تک ہوندے رہن گے لیکن اوندے کتھے نے مسجد وچ ہوندے نے جیڑا جیڑا آ کے اللہ کولو مسجد وچ مدد دی دعا کرے شفا دی دعا کرے برکت تے رحمت دی دعا کرے روزانہ عصر ٹائم اللہ دی رحمت بھی تقسیم ہوندی ہے روزانہ فجر ٹائم اللہ دی برکت بھی تقسیم ہوندی ہے آؤ تے صحیح مسجد نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایسے لئے فرمایا ہے جے دی اثر ضائع ہو گئی جنہیں اثر چھاڑ دیتی جنہیں اثر دا خیال نہ کیتا جنہیں اثر نو ضائع کر دیتا آپ نے فرمایا انج سمجھو دنیا کائنات دے اندر جو کچھ بھی دے کول ہے سی او دا سب کچھ برباد ہو گیا جنہیں اثر دا خیال نہیں کیتا او دا کاروبار برباد جنہیں اثر دا خیال نہیں کیتا او دیاں فصلاں برباد جنہیں اثر دا خیال نہیں کیتا او دیاں خوشیاں برباد اوے لوگوں روزانہ اللہ دے فرشتے رحمت تے برکت مسجداں وچ لے کے اوندے نے آؤ تانوں چاہیے رحمت آؤ تانوں چاہیے شفا آؤ چاہیے رزق روزی وچ برکت اللہ دے گھراں وچ روزانہ برکت تقسیم ہوندی ہے روزانہ اللہ دی رحمت تقسیم ہوندی ہے تسی نمازاں پڑھیا کرو فرشتے اپنے اللہ کو جاندے نے اللہ سونے گئے سان تے نماز پڑھن دے سن آئے ہاں تے نماز پڑھن دے سن دوجے فرشتے اللہ گئے سان تے نماز پڑھن دے سن آئے ہاں تے نماز پڑھن دے سن اس خوشی دے نال اللہ اپنے بندے دے سارے گناہ معاف کر کے اپنی رحمت و برکت عطا فرما دے ایک کتھوں ملدی ہے مسجد چوں آج پتہ لگ جائے نا میں آٹا تقسیم ہوندے مخدوم رشید کئی بندے تے انہیں تنگ نے جمعہ چھڑ کے ناس جان حقیقت بات اے تسی ویندے نہیں اے روزانہ روڈ بند ہوندہ ہے اکثریت روزانہ تو مراد ہے نہیں بھی ہر روز اکثریت روڈ بند ہوندہ ہے اکثریت لوگ مردے پہنے لینا ہے سویر تو لگے نے شام تک آٹا مل جائے اللہ دے کار آ کے تمہیں آٹا منگیا ہوندہ نا تے اللہ نے پکیاں فصلوں تے بارشاں پاؤنیاں ہی کو نہیں اللہ پاک نے آپ ہی تیرے وسائل اضافہ فرما دینا سی آٹے دیاں لینا جہاں لگ دے ہو کدی لینا لگو نا مسجد دیاں صفانیاں لینا تسی کھڑے ہو اللہ رحمت برکت عطا فرمائے گا حضرات دی وقار روزانہ یہ مسجد ہو جگہ ہے جتھے روزانہ اللہ دی رحمت تقسیم ہوندی ہے جتھے روزانہ اللہ دی برکت تقسیم ہوندی ہے اور مسجدوں آباد کرنے والے لوگ کتنے عظیم لوگ نے نبی پاک صلی اللہ
सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने फरमाया कल क़यामत दा दिन होएगा, अल्लाह दी अदालत लगी होएगी। अल्लाह पाक ऐलान फरमाएंगे ऐना जीरानी, ऐना जीरानी, ओ मेरे फरिश्ते, ओ मेरे हमसाए किथे ने, मेरे हमसाए किथे ने। फरिश्ते चुप ने, भला अल्लाह दा कौन हमसाया हो सकदा है? 3 मरतबा अल्लाह पाक सवाल करनगे ऐना जीरानी, ऐना जीरानी, ऐना जीरानी, ओ फरिश्ते ओ मेरे हमसाए किथे ने। अल्लाह सोने तेरा कौन हमसाया हो सकदा है? अल्लाह फरमाएगा ऐना उम्मारुल मसाजिद, मस्जिदां बनाने वाले, मस्जिदां नूं आबाद करने वाले, मस्जिदां दी देखभाल करने वाले, मस्जिदां नाल प्यार करने वाले किथे ने? अल्लाह सोने इन्हां दे चेहरे भी चमक रहे ने, अल्लाह सोने इन्हां दे वुजू वाले आज़ा भी चमक रहे ने। बुलाओ इन्हां नूं, बुलाओ इन्हां नूं, इन्हां लोगां नूं मेरे करीब कर दियो, इन्हां लोगां नूं मेरे नजदीक कर दियो। ये हुई ते मेरे हमसाए ने। हा उलाए जीरानी, नबी पाक दी हदीस दे लफ्ज ने, आपने फरमाया हा उलाए जीरानी, ये हुई ते लोग ने जिन्हां नूं मैं अपना करीबी बनाया होया है। सजदे कर करके मेरे करीब होंदे रहे ने, मस्जिदां दियां सफाइयां कर करके मेरे करीब होंदे रहे ने, दुनिया ते मेरे घर दी तामीर करके मेरे करीब होंदे रहे ने। आओ एक होर नबी पाक दी हदीस सुनावा। मस्जिदां नूं आबाद करना कोई आम गल नहीं, मस्जिदां नूं आबाद करना कोई छोटी गल नहीं, बड़ी वड्डी बात है, बहुत बड़ी बात है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दी हदीस, आप सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने फरमाया मेरे सहाबा कल क़यामत दा दिन होएगा, लोग अंधेरे चौंगे, लोग जुल्मात चौंगे, लेकिन कुछ लोग ऐसे होंगे जिन्होंने कल क़यामत वाले दिन अल्लाह अपना नूर अता फरमा देगा। जिन्हों अल्लाह दा नूर मिल गया लोगों, उन्होंने सूरज की तपश कुछ नहीं आखेगी। जिन्हों अल्लाह दा नूर मिल गया लोगों, उन्होंने तांबे बन जाने वाली जमीन कुछ नहीं आ सकेगी। जिन्हों अल्लाह दा नूर मिल गया लोगों, उन्होंने माशर दी सख्ती कुछ नहीं आ सकेगी। ते अल्लाह दा नूर किन्नू मिलेगा? नबी पाक ने फरमाया जेड़े दुनिया दे उते अंधेरे दे वक्त मस्जिद च चल के आउंदे सन, कल क़यामत दा दिन होएगा, अल्लाह पाक इन्हां नूं अपना नूर अता फरमा देगा, रहमत दा नूर इन्हां नूं मिलेगा। यानी क़यामत दियां सख्तियां तो भी बच जाणगे जेड़े लोग मस्जिदां नूं आबाद करदे ने। ये ते आखिरत दे फायदे सन। जमीन ते क्या फायदा होंदा है जेड़ा अल्लाह दे घरां नूं आबाद करे? जमीन ते अल्लाह क्या इनाम अता फरमांदा है जेड़ा अल्लाह दे घरां नूं आबाद करे। हदीस पाक दे रावी सैयदना हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह तआला अन्हु ने, हजरत अबू सईद खुदरी रज़ी अल्लाह अन्हु फरमांदे ने इज़ा रअयतुमुर रजुला यतआदुल मस्जिदा फशहदू लहू बिल ईमान। एवें मैनू कोई इख्तियार नहीं, मैं किसे दे ठप्पे लांदा रवां, ए ईमान वाला है, ए ईमान वाला है, ए ईमान वाला है। कोई बंदा किसे दे ईमान दी एवें गवाही नहीं दे सकदा कि फलाना बंदा ईमान वाला है ते फलाना ईमान वाला कोई नहीं। अल्लाह दी जमीन ते जे ईमान वाले बंदे सुनाने होण, ईमान वाले बंदियां दी पहचान करनी होवे, बल्कि मैं इंज आखां ईमानदार ते बेईमान दा निखेड़ा करना होवे, नबी पाक ने फरमाया वेख लिया करो या तादुल मस्जिद, जेड़ा जेड़ा बंदा मस्जिद दी आदत बना चुका होवे, यानी मस्जिद दी खिदमत करन दी आदत, मस्जिद विच नमाज़ां पढ़न दी आदत, मस्जिद दी देखभाल करन दी आदत, मस्जिद दी सफाई करन दी आदत, मस्जिद दे नाल प्यार करन दी आदत जेड़े बंदे दी बन जाए, नबी पाक ने फरमाया फशहदू लहू बिल ईमान, तुसी इस बंदे दे ईमान दी गवाही दे दो। मस्जिद दी आबादी करन वाले, मस्जिद दी देखभाल करन वाले लोग ईमानदार लोग होंदे ने। ईमानदारां दी निशानी है किथे लिखिया है? अल्लाह दा कुरान है। अल्लाह फरमांदा है इन्नमा यामुरु मसाजिदल्लाहि मन आमना बिल्लाहि वल यौमिल आखिर। अल्लाह फरमांदा है ओ लोग जेड़े
جڑے جڑے مسجداں نو آباد کردے نے اصل وچ اے ہوئی لوگ نے جڑے اللہ تے ایمان لے کے آئے نے جڑے آخرت تے ایمان لے کے آئے نے جڑے اللہ دے رسول تے ایمان لے کے آئے نے جڑے کتاباں تے ایمان یعنی ایماندار بندیاں دی نشانی ہوندی ہے مسجداں نال پیار کرنا مسجداں نال محبت کرنا مسجداں نو آباد کرنا پھر ایماندار مسجداں نال کتنا پیار کردے نے میں حدیث سناواں حدیث صحیح البخاری اور دیگر کتاباں دے اندر موجود ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری گھر والی میری اور تہاڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زکیہ مزکیہ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دیاں راویاں نے ماں جی عائشہ رضی اللہ عنہ دین دی ترجمان امی جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے دین دی پہرے دار ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تمام مومنہ دی ماں امی جان عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کل امی جی دی وفات پاک دا دن نے میرا دل کردہ میں اپنی ماں نو سلام عقیدت پیش کر دیا میرا دل کردہ میں اپنی ماں دے نال محبت پیار تے عقیدت دا اظہار کر دیا دین کی ترجمہ حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ مومنوں کی ہے ماں حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ مومنوں کی ہے ماں حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ بارگاہ الہ سے ملی آپ کو بارگاہ الہ سے ملی آپ کو عظمت جاویداں حضرت عائشہ عظمت جاویداں حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ مومنوں کی ہے ماں حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ تیری پاکیزگی کو بیان خود کرے تیری پاکیزگی کو بیان خود کرے مالک دو جہاں حضرت عائشہ مالک دو جہاں حضرت عائشہ رب نے بھیجی ہے جنت زمین پر جہاں رب نے بھیجی ہے جنت زمین پر جہاں ہے تیرا آشیاں ماں جی عائشہ ہے تیرا آشیاں حضرت عائشہ دین کی ترجمہ حضرت عائشہ مومنوں کی ہے ماں حضرت عائشہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حالے نمازاں فرض نہیں ہویاں لوگوں مکہ پاک حضرت ابو بکر روزانہ مسجد حرام دے اندر بیت اللہ دے اندر آکے نفلی نماز بھی پڑھ دینے تے اللہ دے قرآن دی تلاوت بھی کر دینے اچھی اچھی اللہ دے قرآن دی تلاوت کر دینے مسجد دے اندر کیونکہ ایماندار پہلا ایماندار حضرت ابو بکر ہے اور ایمانداران دی نشانی ہوندی ہے اللہ دے گھرانو آباد کر دینے حضرت ابو بکر صدیق
صدیق رضی اللہ عنہ روزانہ اللہ دے گھر دی خدمت کردے سن بیت اللہ دے اندر نمازاں پڑھدے سن بیت اللہ دے اندر تلاوت کردے ہوندے سن مشرکین مکہ نو یہ بات چنگی نہ لگی مشرکین مکہ کہن لگے ابو بکر تیرا بیت اللہ دے اندر آنا بند ہے تو بیت اللہ وچ نہیں آ سکدا تیرا بیت اللہ وچ داخلہ بند ہے کیوں جی وجہ کی ہے کہن لگے تو ہی بیت اللہ وچ مسجد حرام وچ نمازاں پڑھدا ہے ساڈے بچے تینوں ویکھ کے گمراہ ہوندے نے تو قرآن دی تلاوت کردا ہے ساڈے بچے ویکھ کے گمراہ ہوندے نے تو قرآن پڑھدا ہے ساڈیاں عورتاں تیرا قرآن سنن واسطے آ جاندیاں نے لہذا بیت اللہ چھڈ دے مسجد حرام وچ آنا چھڈ دے حضرت ابو بکر کہن لگے جان جا سکدی ہے اللہ دے گھر نو میں نہیں چھوڑ سکدا جان جا سکدی ہے بیت اللہ دے اندر عبادت میں نہیں چھوڑ سکدا نمازاں پڑھاں گا تے بیت اللہ وچ پڑھاں گا تلاوت کراں گا تے اللہ دے گھر مسجد وچ کراں گا کیونکہ ایمان دی نشانی اللہ دے گھراں نو آباد کرنا جے میں اللہ دے گھر نو آباد ہی نہیں کرنا تے پھر کلمہ کادے لئی پڑھیا ہے اوے لوگوں میں بھی تانوں یہ ریکویسٹ کراں گا جے مسجداں وچ نہیں سی ہونا پھر کلمے پڑھن دی کیڑی ضرورت سی جے نمازاں ہی نہیں سن پڑھنیاں پھر ایمان لے آن دی کیڑی ضرورت سی جے کلب تے سینمے وچ راتاں گزارنیاں سن پھر کلمے پڑھن دی کیڑی ضرورت سی حضرت ابو بکر کہن لگے کچھ بھی ہو جائے میں بیت اللہ نہیں چھوڑ سکدا میں اللہ دے گھر دی عبادت نہیں چھوڑ سکدا اے کہن لگے ابو بکر پھر علاقہ چھوڑنا پائے گا اپنا گھر چھوڑنا پائے گا حدیث صحیح البخاری اندر موجود ہے حضرت ابو بکر فرمان لگے اپنا گھر چھوڑن گوارا ہے اللہ دا گھر چھوڑنا گوارا نہیں اپنا علاقہ چھوڑنا گوارا ہے اللہ دا گھر چھوڑنا گوارا نہیں اپنے بچیاں تو دور رہنا گوارا ہے اللہ دے گھر تو دور مومن نہیں رہ سکدا اپنے بچیاں نو چھوڑ دیاں گا لیکن مسجد نہیں چھوڑ سکدا میرے وال توجہ کرنا انہاں نے مجبور کر دیتا حضرت ابو بکر صدیق نو علاقہ چھوڑن تے حضرت ابو بکر صدیق اپنے بچیاں نو چھوڑ کے اپنے گھر نو چھوڑ کے اپنے علاقے نو چھوڑ کے اپنے محلے نو چھوڑ کے واپسی جا رہے نے حبشے دی طرف ہجرت کر کے سفر کر رہے نے لیکن مسجد تو دور رہنا گوارا نہیں ہوندا مسجد تو دور رہا ہی نہیں جاندا ہن ذرا توجہ کرنا سفر کردیاں مالک ابن دغنا ایک علاقے دا سردار سی اے نال ملاقات ہوئی ہے اے ابو بکر نو جاندا سی ابو بکر کدھر جا رہے ہیں دکھی پریشان لگدا کدھر جا رہے ہیں حضرت ابو بکر فرمان لگے میں مکہ چھوڑ کے جا رہا ہاں کسے علاقے جاواں گا اوتھے اللہ دی عبادت کراں گا اللہ دا گھر بناواں گا نمازاں پڑھاں گا تلاوت قرآن کراں گا ایتھے مکے والے مسجد حرام وچ عبادت نہیں کرن دیندے ایتھے مکے والے مینوں بیت اللہ وچ نمازاں نہیں پڑھن دیندے ابن دغنا کہن لگا یار ابو بکر جڑا یتیماں نو کھواوے جڑا مسکیناں دا خیال رکھے جڑا غریباں دا خیال رکھے تیرے ورگے عظیم انسان نو علاقہ نہیں چھڑنا چاہیے آ میں بھی سردار ہاں مکے دے سرداراں نال قریشی سرداراں نال میں گل بات کر لینا تو مکے چ ہی رہ حضرت ابو بکر واپسی آ گئے محترم سامعین کرام جو ہی حضرت ابو بکر واپسی آئے نے انہیں علاقے دے سرداراں نو بلا لیا ابن دغنا نے قریشی سرداراں نو بلا لیا قریشیاں نو کہن لگا لوگو ایہو جے لوکے نو ایہو جے بندے نو علاقے چوں کڈنا نہیں چاہیدا ایہو جے بندے نو علاقہ چھوڑنا نہیں دینا چاہیدا تے اے کہن لگے تو اینو آپ سمجھا لے اے مسجد وچ عبادت کرنا آوے اچھی قرآن نہ پڑھے ایتھے جویں مرضی زندگی گزارے اسی نو رہن دیاں گے ابن دغنا کہن لگا اچھا میں سمجھا لینا ابن دغنا نے آ کے حضرت ابو بکر دی منت ترلا کیتا ابو بکر تم بیت اللہ وچ نمازاں نہ پڑھیا کر تم بیت اللہ وچ اچھی قرآن نہ پڑھیا کر اپنے گھر وچ عبادت کر لیا کر اپنے گھر وچ نمازاں پڑھ لیا کر تے میں تیری ذمہ داری دے کے جا رہا ہوں میں تینوں اپنی امان وچ لے کے جا رہا ہوں ابو بکر نے بات من لئیے ہن اگلی بات تے توجہ کرنا مومن ہووے ایماندار ہووے مسجد تو بغیر او دا دل لگ جائے انج کیویں ہو سکدا ہے مومن بھی ہووے
گھر وچ سکون انہوں مل جائے مسجد تو بغیر دا زندہ رہنا محال ہو جاندے حضرت ابو بکر صدیق فرمان لگے اچھا مکے والیاں نے بیت اللہ وچ مسجد حرام وچ عبادت کرن تے پابندی لائی ہے میں اپنے گھر دے باہر ایک مسجد بنا لگا میں اپنے گھر دے باہر ایک دائرہ لگا کے ابو بکر نے مسجد بنا لئی ہے پھر نمازاں شروع کر دیتیاں پھر قرآن دی تلاوت شروع کر دیتی ہے پھر اس مسجد دے اندر سجدے شروع کر دیتے نے کافران دے بچے جمع ہو جاندے سن کافران دیاں عورتاں جمع ہو جاندیاں سن مشرکین مکہ پھر ابن دغنا دے کول گئے اے ابن دغنا تو ضمانت دیتی سی ابو بکر دی ابو بکر مسجد وچ نہیں آئے گا لیکن ابو بکر نے اپنے گھر دے باہر پھر مسجد بنا لئی ہے آ کے آپ ابو بکر نو سمجھا دے ابن دغنا ابو بکر دے کول آ گیا کہنے لگا ابو بکر میں تیری ضمانت دیتی سی یا تے میری ضمانت واپس کر دے یا میری امان واپس کر دے یا مسجد وچ عبادت چھوڑ دے یا مسجد وچ قرآن دی تلاوت چھوڑ دے یا مسجد دے سجدے چھوڑ دے حضرت ابو بکر فرمان لگے جاؤ ابن دغنا میں تیری امان تے امانت واپس پیا کردا میں تیری ضمانت واپس پیا کردا ابو بکر دی جان تے جا سکدی ہے پر مسجد وچوں ابو بکر باز نہیں آ سکدا ابو بکر دی جان تے جا سکدی ہے ابو بکر سجدے مسجد وچوں نہیں چھوڑ سکدا عبادت ہوئے گی اسے مسجد دے اندر ہوئے گی انہاں نو کو جو انہاں کولوں ہوندا کر لین میرا اللہ میرا ضامن کافی ہے میرا اللہ میری ضمانت دے گا میرا اللہ میریاں حفاظتاں کرے گا پھر اس لئی نبی پاک نے فرمایا من غدا الى مسجد او راہا کان ضامنا علی اللہ جڑا جڑا بندہ مسجد دی دیکھ بھال کرے گا جڑا جڑا بندہ مسجد نال محبت کرے گا جڑا جڑا بندہ مسجد دی آباد کاری کرے گا جڑا جڑا بندہ مسجد نال تعاون کرے گا جڑا جڑا بندہ مسجد دی صفائی کرے گا جدا جدا دل مسجد نال لگائے گا کانا ضامنن علی اللہ نبی پاک دی حدیث سنا رہے ہیں کانا ضامنن علی اللہ او دی عزت دا ضامن اللہ مسجد دی دیکھ بھال کرن والے دے مال دا ضامن اللہ او دی جان دا ضامن اللہ او دی عزت دا ضامن اللہ او دی صحت دا ضامن اللہ او دے کاروبار دا ضامن اللہ او دی اولاد دا ضامن اللہ او دے گھر دا ضامن اللہ او دیاں فصلاں دا ضامن اللہ او دی کامیابی دا ضامن اللہ او دی دکان دا ضامن اللہ اس بندے دی جنت دا ضامن اللہ او دے رزق روزی دا ضامن اللہ او بندہ کامیاب ہو گیا تے او دے ہر معاملے دا ضامن اللہ ہو گیا کیڑا بندہ جڑا مسجداں دی دیکھ بھال کرے جڑا مسجداں نو آباد کرے جڑا مسجداں نال محبت اور پیار کرے ایک اور روایت سناواں حدیث ابو داؤد شریف دے اندر موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تین قسم دے بندے اللہ دی زمین تے ایسے خوش نصیب بندے نے جب تک اللہ دی زمین تے زندہ رہن گے اللہ کدی رزق روزی دی ٹینشن نہیں آن دے گا انہاں دی رزق روزی دا ضامن اللہ ہے جدوں فوت ہو جان گے انہاں دی جنت دا ضامن اللہ ہے تین قسم دے بندے ایسے نے جب تک زندہ رہن گے انہاں دی رزق روزی دا ضامن اللہ جدوں فوت ہو جان گے جنت دا ضامن اللہ انہاں تین قسم دے بندے چوں ایک بندہ ہوئے جڑا بندہ اللہ دے گھر دی دیکھ بھال کرے جڑا مسجد نو اپنی ذمہ داری سمجھے جڑا مسجد دیاں اذاناں اپنی ذمہ داری سمجھے جڑے مسجد دی صفائی اپنی ذمہ داری سمجھے جڑا مسجد دی آباد کرن والا بندہ ہوئے اس بندے دی جنت دا ضامن بھی اللہ ہے اے دے رزق روزی دا ضامن بھی اللہ نوکریاں لئی دوڑ دے پھر دیو کاروبار وچ برکت لئی بھج دے پھر دیو اوے نوجوانو سویر شام روندے پھر دیو نوکری نہیں لگدی آ مسجد وچ مصلی مل کے بیٹھ اللہ دے دروازے تے بیٹھ رب دی مسجد دی صفائی کر اللہ دے گھراں نو آباد کر اللہ پاک نوکری بھی دے گا اللہ رزق روزی وچ اضافہ بھی دے گا اپنی بات نہیں سنے نبی پاک دی حدیث بیان کر رہے ہیں کئی واقعات ایسے سنا سکتا ساڑی جماعت دے عظیم مبلغ نے حضرت مولانا
پروفیسر عظیم فیصل آبادی صاحب، پروفیسر عظیم اختر صاحب حافظ اللہ فیصل آباد دے نے، بہت بڑے عظیم مبلغ نے، شیخ عظیم اختر صاحب وہ واقعہ سنا دے نے، ایک بندہ ایسا سی جنہوں کینسر سی، کینسر سی اس بندے نو، اس بندے نے میرے کو آیا کہنے لگا قاری صاحب اے ٹیسٹ آ گئے نے، کینسر ہو گیا اور آخری درجے تے وے، ہن کوئی حل دسو، ڈاکٹر نے جواب دے دیتا ہے۔ شیخ صاحب فرمان لگے میں اس بندے نو آکھیا فیصل آباد دی ایک، وہ بندہ حالے تک زندہ ہے، فرمان لگے میں اس بندے نو آکھیا فیصل آباد دی ایک مسجد چن لے جدی روزانہ صفائی تو کرنی ہے، صفائی اس نظریے نال کرنی ہے اللہ تو راضی ہو جا، صفائی اس نظریے نال کرنی ہے اللہ تو صحت دے دے۔ شیخ صاحب فرما دے نے او بندہ یہ ہوئی ارادہ بنا کے اپنی گھر والی نال جا کے مشورہ کیتا ہے تے آندے نے ایک او بے اولاد دا بھی واقعہ سنا دے نے اور ایک کینسر دے بندے دا، آندے نے انہاں دوواں بندیاں نے ارادہ کیتا پکا، جڑے بندے نو کینسر سی نا انہیں اپنی بیوی نو لیا کے روزانہ صفائی کردا سی، چند مہینے بعد ٹیسٹ کروائے نے، اللہ رب العالمین نے صحت یاب فرما دیتا ہے، سارے ٹیسٹ کلیئر سن، انہیں اپنے گھر دے جتنے بھی اے سی سن اے سی لا کے مسجد لاتے نے۔ آندے نے میرے کو آیا مینوں کہنے لگا قاری صاحب مسجد دی ذمہ داری میں آپ ہی چک لیجے تے اے سی بھی مسجد لاتے نے، فرمان لگے میں انہوں آکھے یار اے سیاں دے بل کون بھرے گا، نمازی لڑن گے بلاں دی وجہ تو، کہنے لگا شیخ صاحب انشاءاللہ جب تک زندگی رہے گی مسجد دے اے سی بھی لگے رہن گے، اے سیاں دا بل بھی تاردا رہاں گا، مسجد دے سارے معاملے میرے ذمہ ہون گے کیونکہ اسے مسجد دی صفائی دی وجہ تو اللہ نے صحت دیتی ہے۔ عام مسجد دی صفائی کرنا حقیر سمجھ دیو، آندے نے مسیتڑ بن گیا ہے، تسی کی سمجھ دیو اللہ دا کام کرنا والا بندہ عام بندہ ہوندا ہے، تسی کسے شرابی دے کول جا کے نوکری کرو، تسی آندے ہو جی میری تنخواہ ہے، میری جاب دا مسئلہ ہے، میری نوکری دا مسئلہ ہے، اوے اللہ دے گھر دی نوکری کوئی عام چیز ہے؟ اپنے بچیاں نو اللہ دے گھر دا غلام بنا جاؤ، آپ اللہ دے گھر دے نوکر بن جاؤ، اپنی اولاد نو اللہ دے گھر دے نوکر بنا جاؤ، اللہ اس طرح دے تاج پوائے گا۔ مسجداں بنا جاؤ، مسجداں نو آباد کر جاؤ، اور بزرگوں بہت زیادہ لمبی بات ہو سکتی ہے لیکن وقت نہیں، میں تو کیڑی بات سناواں کہ مسجد نو آباد کرن دے کتنے بڑے فائدے ہوندے نے، اے نہ سوچی یہ تو نہ دے کے گیا تے اولاد پیچھوں بنائے گی، کو نہیں بنانا اولاد نے۔ میں ہاں پیسے لوگ جاننا، کروڑاں پتی لوگ جاننا جڑے کروڑ چھڑ کے گئے نے اولاد واسطے ورثے چ، مرن تو بعد اولاد یا وہ ورثہ عدالتاں چ لا دیتا ہے یا وہ ورثہ کچہریاں تے وکیلاں نوں دے دیتا ہے، وہ ورثہ لگ گئے تے تھانیاں چ لگ گئے لڑ کے مر گئے نے، یا وہ ورثہ شراباں تے لگ گئے، انہاں مسجداں کو نہیں بنانیاں، انہاں تیرے مرن تو بعد کوئی نہیں خرچ کرنا، جو خرچ کرنا ہی اپنے ہتھی خرچ کر جا۔ ساڑی جماعت دے عظیم مبلغ نے، عظیم خطیب نے قاری بنیامین عابد صاحب حافظہ اللہ تعالی، دعا کرو اللہ پاک انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ فرماندے نے قلعہ دیدار سنگھ گجراں والے دے نال ہے بالکل قلعہ دیدار سنگھ، فرماندے نے میں اوتھے تقریر کرن واسطے گیا، یہ پچھلے رمضان دی بات ہے، فرما رہے سن کہ میں اوتھے تقریر کرن واسطے گیا ہاں تے ایک مسجد دے قاری صاحب ملے تے فرمان لگے قاری صاحب جدوں اسی مسجد بنان لگے ہاں نا تے ساڈے کول پیسے کو نہیں سن، مسجد بنانی سی، سانو کسی نے دسیا گجراں والے دے نال بالکل کینٹ ایریا ہے، راہ والی دا علاقہ، راہ والی دے لوگ بڑے امیر نے، کینٹ ایریا ہے بڑے امیر ترین لوگ رہندے نے، فرماندے نے کہ سانو کسی بندے نے دسیا ہے کہ اوتھے ایک بندہ ہے جڑا مسجد دے پیسے دے گا، مسجد تعمیر کروا دے گا، تسی اودے کول چلے جاؤ۔ او قاری صاحب اودے کول چلے گئے، اس بندے نے کہا جی ٹھیک ہے میں انشاءاللہ مسجد بنوانا چاہنا، میرے دل دی تمنا بھی ہے، اللہ نے مینوں توفیق بھی دیتی ہے، انشاءاللہ میں مسجد بنوانا چاہنا وا تے تسی ایک ہفتہ صبر کر لو، میرے کوئی 2-4 معاملات نے تے دل دی بھی میری تکلیف ہے، ٹیسٹ وغیرہ کروانے نے، ایک ہفتے بعد انشاءاللہ العزیز میں مسجد دی تعمیر شروع کروا دیاں گا، وعدہ رہا۔ قاری صاحب فرماندے نے اسی واپسی آ گئے ہیں، ایک ہفتہ گزر گیا، وہ حضرت صاحب دا فون نہیں آیا، انہاں مسجد دی تعمیر شروع نہیں کروائی، ایک ہفتہ گزرن تو بعد پھر اساں انہوں فون کیتا، فون انہوں دے بیٹے نے اٹھایا، اساں پوچھیا کہ وہ کدھر گئے نے چودھری صاحب، انہاں کہ وہ تے اللہ نو کل دے پیارے ہو گئے نے، وہ تے فوت ہو
ہو گئے فرماندے نے اسی اس ٹائم مناسب نہ سمجھیا فون تے کوئی گل بات چھیڑنی اسی پھر قافلہ لے کے انہاں دے کول چلے گئے انہاں دی جا کے تیمارداری انہاں دی جا کے تعزیت کیتی ہے تواڈے والد صاحب فوت ہو گئے نے اللہ انہاں دی مغفرت فرمائے نالے انہاں نو انہاں دے ابا جی دا وعدہ یاد کروایا ہے اسی اس سلسلے چ آئے ہاں تواڈے والد محترم نے ساڈے نال وعدہ کیتا سی پتر کہن لگا جی جی انشاءاللہ اللہ نے بہت کچھ دیتا ہے بڑی دولت دیتی ہے انشاءاللہ اللہ نے کوئی مسئلہ نہیں اسی فری ہو لئیے مہماناں تو تانوں مسجد بنوا دینے ہیں فرمان لگے 2-4-5 دن اساں ٹھہر کے پھر فون کیتا پھر فون چک کے آئیں بائیں شائیں کر کے جان چھڑا گیا پھر اسی فون کر دے رہے جوان فون ہی نہ چکے اخیر انہیں نمبر بلاک کر دیتا اے اولاداں نہیں ہوں مرن تو بعد جگہ دے دیاں اے اولاداں نہیں ہوں مرن تو بعد دولت خرچ کر دیاں اپنے ہتھی خرچ کر جا قاری صاحب فرمان لگے مسجد بننی سی بن گئی ہے اللہ نے جدا مال اپنے راہ وچ قبول کرنا سی کر لیا ہے جے او بابا ایمان نال دسو اپنے ہتھی بنا جاندا تے انہوں اللہ نے توفیق دیتی سی بنا لینا سی نہ ہوندے تے اولاد نے کیوں نہیں بنائی کیونکہ اولاد ڈاکو بن جاندی ہے لوگوں اپنے ہتھاں نال مسجداں تعمیر کر جاؤ اپنے ہتھاں نال تسی مسجداں تعمیر نہیں کر سکدے اتنے حالات نہیں نے اوے اللہ نے تانوں 5-10 ایکڑ زمین دیتی ہے 5 ایکڑ زمین دیتی ہے نا وچوں 1 بیگھا یا 2 کنالاں کم از کم تسی آکھو یار میرے جیوندیاں جی اور میرے مرن تو بعد اے زمین مسجد دی ہے انتقال کر کے نہ دیو مسجد نو انتقال کر کے نہ دیو کوئی مسئلہ نہیں لکھ دیو اے دی جڑی آمدنی ہوئے گی 1 بیگھے دی اے سالانہ مسجد نو جائے گی اے میری نہیں اے میں کتنا خوش نصیب ہے او بندہ جے دے 5 کلیاں دے وچوں 1 بیگھا اللہ دے نام تے وقف ہوئے گا کتنا خوش اوے تانوں اللہ نے ڈنگر جانور دیتے نے ایک جانور اللہ دے نام تے وقف کر دیو اج ہی وقف کر دیو اے وقت مرن تو بعد نہیں اولاد نے وقف کرنا جنہیں مرضی وعدے کر جو مرن تو بعد اولاد نے نہیں یہ دینی اج ہی ذہن بنا جو اللہ نے 10-12 ڈنگر دیتے نے نا ایک جانور ایک بچہ ایک کوئی چیز میں اللہ دے نام تے وقف کر رہا ہوں کڈا سونا او ڈیرا تے کڈا سونا او بھانا ہوئے گا جس بھانے دے اندر جانور اپنے بھی ہون گے ایک جانور اللہ دا پھر رہا ہوئے گا کتنے خوش تانوں اللہ نے تنخواہ والا بنایا ہے تسی اپنی تنخواہ چوں ایک حصہ مقرر کر جاؤ پکا کر جاؤ اے جڑا حصہ ہے نا میں جی 28 دنوں دی تنخواہ اپنے کول رکھاں گا 2 دنوں دی تنخواہ مسجد جائے گی 2 دنوں دی مزدور ہو 28 دنوں دی مزدوری میری جیب وچ آئے گی 2 دنوں دی مزدوری اللہ دے گھر جائے گی مستری ہو 28 دنوں دی مزدوری میری جیب تے میرے گھر جائے گی 2 دنوں دی مزدوری اللہ دے گھر جائے گی اپنا ذہن بنا جاؤ پکے ہو جاؤ پختہ ذہن بنا جاؤ اور دکاندار ہو ایک کسے چیز دی کسے ایک چیز دی چینی دی جڑی ہے اے بچہ تو ہوئے گی نا اے میں کو نہیں لینی ہے مسجد جانی اے فلان جڑی ایٹم ہے نا اے دی بچت میں کو نہیں لینی اے اللہ دے گھر جائے گی تسی ڈاکٹر ہو اے جڑی دوائی ہے نا اے دی بچت اللہ دے گھر جائے گی میں کو نہیں لینی مولوی اپنی تقریراں دا حساب لا لین اے جڑی تقریر ہے نا 2 تقریراں میں فی سبیل اللہ کرنیاں نے جننے بھی پیسے ملے اللہ دے گھر جنے نے برکتاں آپ آ جان گیا اسی جدوں دا مسجد نبی پاک دی عدالت سی عدالت مسجد وچ لگدی سی رشوت بھی نہیں سی ہوندی جھوٹ بھی نہیں سی ہوندا اساں عدالتاں نوں چک کے مسیتوں باہر رکھیا رشوت بھی چلی ہے جھوٹ بھی چلیا ہے ہر قسم دا فتنہ اودوں برپا ہویا ہے اودوں فتنہ بنے نے جدوں اسی مسجداں تو دور ہوئے ہاں جتنی دیر تک اسی مسجداں وچ رہے ہاں اللہ دی رحمت بھی نازل ہوندی رہی ہے ظلم تے چوری تے ڈکیتی تو بھی اسی محفوظ رہے اوے جدوں مسجداں وچ قیدی ہوندے سن نا مسجداں وچ قیدی جنہاں قیدیاں کولوں گناہ ہوندا سی نبی پاک کول چل کے اوندے سن طہرنی یا رسول اللہ غلطی ساڈے کول یہ پاک کر دیو اودوں پولیس نہیں سی بھیجنی پیندی بندے پھڑن واسطے جنہاں دا تعلق مسجد نال سی غلطی ہوندی سی اس ٹائم چل کے اوندے سن اللہ دے پیغمبر ساڈے کول غلطی ہوئی ہے جو سزا بندی اسی حاضر ہاں جھوٹ نہیں سن بولنے پیندے اسی مسجداں تو اتنا دور ہوئے ہاں اساں مسجد نو مسجد ہی نبی پاک دا بیت المال ہوندا سی ساڈے پورے علاقے دی کسے مسجد وچ کوئی بیت المال سسٹم نہیں اج اے تے وعدہ کرو نا انشاءاللہ اسی اپنی مسجد وچ انشاءاللہ بیت المال بناواں گے بناؤ گے
تین طبقے میں بات انشاءاللہ مکان لگا تین طبقے ایسے نے جڑے مسجد نال جڑے ہوئے نے تین طبقے ایسے نے جڑے مسجد نال پہلا طبقہ مسجد بنان والی انتظامیہ دوسرا طبقہ مسجد بنان والے مسجد نو آباد کرن والے پڑھان والے تقریراں کرن والے جمعہ پڑھان والے نمازاں پڑھان والے بچے پڑھان والے مولوی تے علماء اور تیسرا طبقہ نمازی احباب تسی مسجد تعمیر کیتی ہے تانوں خوشخبری ہے اللہ نے تہاڈا گھر جنت تعمیر فرما دیتا تے مولویو جے تسی پڑھا رہے ہو اللہ دی رضا دی خاطر تسی اپنا انشاءاللہ کردار ادا کرو اللہ رب العالمین تہاڈا گھر بھی اپنی جنت بنا دے گا اوے نمازیو تسی مسجداں بنا نہیں سکدے تسی امامت نہیں کروا سکدے تسی جمعہ نہیں پڑھا سکدے مسجد نو آباد تے کر سکدے ہو نا بولو کر سکدے ہو نا مسجد نو آباد کس طرح کران گے انشاءاللہ ہر جمعے دعوت دیاں کران گے دیو گے نا انشاءاللہ اس واری او ویکھو آخر تک بھرے نے اگلی واری او وضو خانے والا برآمدہ فل ہونا چاہیے ہوئے گا پکی گل کرو اوے مسجد آندے نے جی شرم ہوندی ہے اوے اللہ دے بندیا اللہ دے گھر دی دعوت دین تے شرم ہوندی ہے اللہ دی قسم ہے جے اللہ واسطے ساڈی مٹی عزت مٹی ہو جائے اللہ واسطے ساڈی عزت رول جائے تے اس تو بڑی سعادت ہی کوئی نہیں اللہ دے واسطے ساڈی بےزتی ہو جائے اس تو بڑی خوش نصیبی کوئی نہیں اصل خوش نصیبی تے اے وے جے ساڈی عزت مٹی ہوندی ہے تے اللہ واسطے ہوندی ہے اور اللہ عزتاں دے تاج انہاں نو پوا دیندا جے پکا ارادہ کر دیو دو تین کام کرنے نے پہلا کام تے کرنا ہے انشاءاللہ ساڈی اس مسجد دا قرضہ ہے تقریباً 5 تو 6 لاکھ روپے دے درمیان قرضہ ہے کچھ تخمینہ بھی ہے کچھ قرضہ بھی ہے انشاءاللہ کوئی ایک بندہ 2-3 بندے ایک بندہ بھی دے سکدا ہے ایک قرضہ ایک بندہ بھی دے سکدا ہے لیکن اگر تسی ایک بندہ نہیں دے سکدے کوئی بندہ رمضان المبارک دا مہینہ ہے 50 ہزار والے انشاءاللہ 10-12 بندے کھڑے ہو جان مسجد دا قرضہ ہی اتر جانا ہے مکمل اور کم شام بھی ہو جانا ہے کوئی ایسا بندہ 50,000 والا کوئی بندہ چلو 50,000 تے نہیں کر دے 50,000 والا ایک بندہ ماشاءاللہ اللہ میرے بھرا نو برکت دے اللہ رب العالمین انہاں دی حفاظتاں فرمائے 50,000 روپیہ مسجد اے بزرگ بھی انشاءاللہ 50,000 روپیہ دین گے 1 لاکھ روپیہ ہو گیا 5 لاکھ رہ گیا جلدی کرو انشاءاللہ جلدی پھر بات مکانے ہاں نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا اے ہر شے مک جانی ہے ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دا نام بندیا اے مسجداں ہی باقی رہنا ہے ایتھے اللہ اللہ ہوندی رہنی ہے ایتھے رب رب ہوندی رہنی ہے تسی مسجداں انشاءاللہ بنا جاؤ گے اللہ اپنی رحمت عطا فرما دے گا رب رب ہوندی رہے گی تہاڈی قبر ٹھنڈی ہوندی رہے گی قبر وچ انشاءاللہ اللہ جنت دیاں کھڑکیاں کھولدا رہے گا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ پیو رہنا نہ ماں بندیا ہر شے نے آخر مک جانا ہر شے نے آخر مک جانا ایک رہنا ہی رب دا نام بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا نہ دھوپ رہنی نہ چھاں بندیا اج مٹی پیراں تھلے ہے کل مٹی ہیٹھاں تونا چلو میں 50,000 نہیں آندا 10,000 والے بندے ہاتھ کھڑا کرو ذرا انشاءاللہ پہلا 10,000 دوسرے جی کوئی او پیچھو جی 3 بندے ہو گئے نے الحمدللہ چوتھا کوئی بندہ انجی 5 ہو جان نا بندے 10,000 والے جزاکم اللہ اچھا 10,000 انشاءاللہ میں اپنی تنخواہ چو دیاں گا انشاءاللہ میرا وعدہ 4 ہو گئے 5واں بندہ کوئی ہاتھ کھڑا کرے جزاک اللہ اللہ دے گھر دینا جے مینوں پتہ ہے کنے کنے بندے امیر ہو سارے نوں جاندا میں ہاتھ بھی کھڑے کرا سکدا اور پورے پچھلے رمضان دے 2-3 جمعے میں تانوں کوئی نہیں آکھیا لیکن انشاءاللہ ارادہ ہے 10,000 اور 20,000 ہو گیا انشاءاللہ 50,000 ہو گیا اور بھی احباب کوئی 5,000 والے بندے ہاتھ کھڑا کرو یار 5,000 والے بندے جزاک اللہ 5,000 ہو گیا جی یہ تساں پھر بعد وچ مینوں مل کے بھی جانا اگے اکثر بندے ایسے نے جنہاں مینوں لکھوائے ہوئے نے مننے ہوئے نے مرلیاں دے بھی 2-3 مرلیاں دے بھی پیسے نہ صحیح بات ہے وہ دینے نے میں ہن رمضان دے اندر دینے نے انہاں مرلیاں دے پیسے میں لکھوائے سن ونڈو دے پیسے بھی نہ وہ ونڈو پئیاں تے نہ مرلے آئے نے بندے میرے پلا پھڑدے نے بندے لکھوائے تے ہے سن تسی دیو کاری سن لہذا وہ بندہ لکھواوے جڑا دیوے اللہ تانوں جزائے خیر دے بہرحال اللہ
ਤੁਹਾਨੂੰ ਬਰਕਤਾਂ ਦੇ। ਇਹ ਤੁਹਾਡੀ ਮੁਹੱਬਤ ਸੀ। ਤੁਸੀਂ ਕੁਝ ਵੀ ਨਾ ਦਿਓ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਫਿਰ ਵੀ ਤੁਹਾਡੇ ਲਈ ਦੁਆਵਾਂ ਕਰਾਂਗੇ। ਤੁਸੀਂ ਮਸਜਿਦਾਂ ਨੂੰ ਆਬਾਦ ਕਰਦੇ ਰਹੋ। ਹੁਣ ਦੂਸਰਾ ਜਿਹੜਾ ਮੈਂ ਵਾਅਦਾ ਲੈਣਾ ਨਾ ਉਹ ਇਹ ਲੈਣਾ ਹੈ, ਅਸੀਂ ਆਪਣੀ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਬੈਤੁਲ ਮਾਲ ਬਣਾਉਣ ਲੱਗੇ। ਕੀ ਭਲਾ ਬੈਤੁਲ ਮਾਲ ਮਸਜਿਦਾਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ ਨਾ, ਮਸਜਿਦਾਂ ਤੋਂ ਲੋਕ ਦੂਰ ਕਿਉਂ ਨੇ? ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ अलैहि वसल्लम ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਹਰ ਮਿਸਕੀਨ, ਹਰ ਗਰੀਬ ਜਿਤਨੇ ਵੀ ਲੋਕ ਹੁੰਦੇ ਸਨ ਉਹ ਆਉਂਦੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਮਿਲਦਾ ਸੀ, ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਹੁੰਦੀ ਸੀ। ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੋਕ ਕਈ ਬੰਦੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਮਿਸਾਲਾਂ ਦੇ ਸਕਦਾ, ਮੁਸਲਮਾਨ ਹੀ ਸਿਰਫ ਇਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੋਏ ਨੇ ਕਿ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਸਜਿਦ ਦੀ ਫਿਜ਼ਾ ਮਿਲੀ ਹੈ, ਮਸਜਿਦ ਦੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਮਿਲੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਸਹਾਬਾ ਦੀ ਤਰਜ਼ੇ ਅਮਲ ਵੇਖਿਆ, ਸਹਾਬਾ ਦੀ ਇਬਾਦਤ ਵੇਖੀ ਹੈ, ਉਹ ਵਾਪسی ਜਾਣ ਲੱਗਿਆ ਮਸਜਿਦ ਦੇ دیਵਾਨੇ ਦੇ ਪਰਵਾਨੇ ਹੋ ਕੇ ਰਹਿ ਗਏ। ਕਈ ਬੰਦੇ ਇੱਕ ਵਾਦਾ ਅੱਜ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਕਰੋ, ਇੱਥੇ ਨਾ ਦਿਓ ਭਾਵੇਂ ਆਪਣੀ ਆਪਣੀ ਮਸਜਿਦ ਦੇ ਦੇਣੀ ਹੈ, ਤੁਸੀਂ ਇਹ ਵਾਦਾ ਕਰੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਸੀਂ ਆਪਣੀ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਇੱਕ ਬੈਤੁਲ ਮਾਲ ਬਣਾ ਰਹੇ ਹਾਂ। ਬੈਤੁਲ ਮਾਲ ਕੀ ਹੁੰਦਾ ਭਲਾ? 5-7 ਬੰਦਿਆਂ ਦੀ ਕਮੇਟੀ ਬਣਾਵਾਂਗੇ। ਉਹ ਕਮੇਟੀ ਜ਼ਕਾਤ ਜਮ੍ਹਾਂ ਕਰੇਗੀ, ਉਸ਼ਰ ਜਮ੍ਹਾਂ ਕਰੇਗੀ, ਸਦਕਾ و ਖੈਰਾਤ ਜੋ ਕੁਝ ਵੀ ਹੋਏਗਾ ਉਹ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਜਮ੍ਹਾਂ ਹੋਏਗਾ, ਉਹਦਾ ਰਜਿਸਟਰ ਬਣੇਗਾ, ਮਾਹਾਨਾ ਰਿਪੋਰਟ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲੇਗੀ। ਤੁਹਾਡਾ 1-1 ਰੁਪਇਆ ਸਾਡੇ ਕੋਲ ਅਮਾਨਤ ਹੋਏਗਾ, ਲੇਕਿਨ ਉਹ ਗਰੀਬਾਂ ਵਿੱਚ ਤਕਸੀਮ ਹੋਏਗਾ, ਮਸਜਿਦ ਤੇ ਨਹੀਂ ਲੱਗੇਗਾ, ਯਤੀਮਾਂ ਵਿੱਚ ਮਿਸਕੀਨਾਂ ਵਿੱਚ ਤਕਸੀਮ ਹੋਏਗਾ ਔਰ ਕਮੇਟੀ ਪੂਰੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤਹਿਕੀਕ ਦੇ ਨਾਲ ਤਕਸੀਮ ਕਰੇਗੀ। ਤੁਸੀਂ ਇਹ ਵਾਦਾ ਕਰਦੇ ਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਤਨਾ ਸਾਡਾ ਉਸ਼ਰ ਬਣਦਾ ਹੈ ਅਸਾਂ ਮਸਜਿਦਾਂ ਵਿੱਚ ਦੇਣਾ ਹੈ। ਬੋਲੋ ਚਾਚੂ ਅब्बास ਸਾਹਿਬ, ਇਹ ਤੇ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਪਹਿਲੇ ਵੀ ਪਿਛਲੇ ਸਾਲ ਤੋਂ 2 ਸਾਲ ਹੋ ਗਏ ਨੇ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਹਰ ਸਾਲ ਆਪਣੀ ਜ਼ਕਾਤ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਜਮ੍ਹਾਂ ਕਰਾਉਂਦੇ ਨੇ, ਮਸਜਿਦ ਵਿੱਚੋਂ ਇਹਨਾਂ ਦੀ ਜ਼ਕਾਤ ਤਕਸੀਮ ਹੁੰਦੀ ਅੱਗੇ। ਹੋਰ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ? ਤੁਸੀਂ ਜੱਟ ਵਾਵਾ ਸਾਰੇ ਬੈਠੇ ਹੋ, ਹੁਣ ਤੇ ਹੱਥ ਖੜਾ ਕਰੋ ਯਾਰ, ਆਪਣੇ ਤਾਲੁਕ ਇਸਤੇਮਾਲ ਕਰਦੇ ਹੋ ਬਈ ਮੈਂ ਆਪਣੇ ਤਾਲੁਕ, ਤੁਸੀਂ ਦਿਆ ਜੇ ਯਾਰ ਅਸਾਂ ਨਹੀਂ ਦੇਣੀ। ਤੁਸੀਂ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਜਮ੍ਹਾਂ ਕਰਾਓ, ਲਿਖ ਕੇ ਦੇ ਦਿਓ ਫਲਾਣੇ ਫਲਾਣੇ ਗਰੀਬ ਨੂੰ ਮੈਂ ਦੇਣਾ ਹੁੰਨਾ, ਇੰਨੇ ਦਾਣੇ ਉਸ ਗਰੀਬ ਨੂੰ ਦੇ ਦਿਓ, ਫਲਾਣੇ ਫਲਾਣੇ ਮਿਸਕੀਨ ਨੂੰ ਮੈਂ ਦੇਣਾ ਹੁੰਨਾ, ਇੰਨੇ ਦਾਣੇ ਉਸ ਮਿਸਕੀਨ। ਤੁਹਾਡੀ ਤਰਫੋਂ ਹੀ ਜਾਣਗੇ, ਤੁਹਾਡੇ ਹੀ ਦਾਣੇ ਜਾਣਗੇ, ਲੇਕਿਨ ਮਸਜਿਦ ਵੱਲੋਂ ਜਦੋਂ ਜਾਣਗੇ ਮਸਜਿਦ ਦੀ ਆਬਾਦਕਾਰੀ ਦਾ ਵੀ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ। ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਉਹ ਸੁन्नत ਜਿਹਦੇ ਤੇ ਅਮਲ ਨਹੀਂ ਹੋ ਰਿਹਾ, 100 ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਵੀ ਸੁन्नत ਤੇ ਅਮਲ ਕਰਨ ਦਾ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ ਔਰ ਇੱਕ ਬਿਹਤਰੀਨ ਨੇਕੀ ਇਹ ਵੇਖ ਕੇ ਲੋਕ ਦੂਸਰੀਆਂ ਮਸਜਿਦਾਂ ਸ਼ੁਰੂ ਕਰਨਗੇ, ਇਸ ਨੇਕੀ ਦੇ ਸਦਕਾ ਜਾਰੀਆ ਦਾ ਵੀ ਸਵਾਬ ਮਿਲੇਗਾ। ਹੋਰ ਕਿਹੜਾ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਆਪਣਾ ਉਸ਼ਰ ਮਸਜਿਦ ਜਮ੍ਹਾਂ ਕਰਵਾਏਗਾ? ਬੋਲੋ ਸਾਰੇ ਉਸ਼ਰ ਜਿਤਨੇ ਜਿਤਨੇ ਕਿਤਨੇ ਜੱਟ ਬੈਠੇ ਨੇ ਹਲੇ ਵੀ ਤੁਹਾਡੇ ਹੱਥ ਥੱਲੇ ਨੇ, ਪੱਕੇ ਵਾਅਦੇ ਕਰੋ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਉਸ਼ਰ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਦੇਣਾ ਹੈ। ਫਿਰ ਕਹਿ ਰਹੇ ਹਾਂ ਉਹ ਉਸ਼ਰ ਮਸਜਿਦ ਦੀ ਤਾਮੀਰ ਤੇ ਨਹੀਂ ਲੱਗੇਗਾ, ਉਹ ਉਸ਼ਰ ਮਸਜਿਦ ਦੇ ਮਾਮਲਾਤ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਉਹ ਉਸ਼ਰ ਗਰੀਬਾਂ ਵਿੱਚ ਹੀ ਤਕਸੀਮ ਹੋਏਗਾ, ਉਹ ਜ਼ਕਾਤ ਗਰੀਬਾਂ ਵਿੱਚ ਹੀ ਤਕਸੀਮ ਹੋਏਗੀ, ਲੇਕਿਨ ਬੈਤੁਲ ਮਾਲ ਦੇ ਜ਼ਰੀਏ ਹੋਏਗੀ। ਬਹਰਹਾਲ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਆਖਰਤ ਨੂੰ ਯਾਦ करके अपने आने वाले सफ़र को याद करके इरादा बना लिया, वादा कर लिया, अल्लाह उन्होंने कबूल फरमाए। जिन्होंने हाले तक इरादा नहीं बनाया अल्लाह इरादा बनाने की तौफीक अता फरमाए। मैं सब लई इज्तिमाई दुआ करना, अल्लाह सोने रमज़ानुल मुबारक का महीना है, तेरे घर च असी मौजूद हाँ, अल्लाह सोने तू साडा मेज़बान है, असी तेरे मेहमान हाँ, असी तेरे कोल हाथ उठा के अल्लाह दुआ करने हाँ, सवाल करने हाँ। मालिक सोने असां सारियां दे गुनाह माफ़ कर दे, ऐ अल्लाह साडे दिलां नूं नरम और मोम कर दे, ऐ अल्लाह असां सारियां नूं जहन्नम तो निजात दे दे, ऐ अल्लाह असी तेरे सारे असी तेरे कोल तेरी जन्नत दा सवाल करदे हां, तेरी जन्नत दे मंगते हां, ऐ अल्लाह सानू अपनी जन्नत अता फरमा दे। अल्लाह ताला तुसां सब अहबाब दा आना कबूल फरमाए। जज़ाकुमुल्लाह खैर वासनुल जज़ा।